و از غوره امام انجمان علیه السلام باشیم. بسم الله الرحمن الرحیم. صلوات على محمد. دعا ہے کریم اللہ تو ڈاکٹر آیا اپنی بارگاہ چ قبول فرمائے، کریم اللہ قدم قدم تے گناہ معاف، ماں حسین دی تھانوں کسے دا موت آج نہ کرے، مالک میرے بھائیاں دا خرچ قبول فرما، لنگر نیاز قبول فرما، مالک ہمیشہ سچ بولن دی توفیق عطا فرما، مالک پنجگانہ نماز پڑھن دی توفیق عطا فرما، کریم اللہ وہ کم کرامے جس کم تے تیری ذات راضی ہوئے، کریم اللہ وہ کم نہ کرامے جس کم تے تیری ذات ناراض ہوئے۔ اس وقت تک اسے عزادار مومن ماتمین و موت نہ دے میں جے تک بھین تے بھراد عزوار نہ ہو جائے۔ شریعت دعا مندی قبولیت واسطے سلوات دعا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام على من كان نبيا وآدم من الماء وجهة النبي توجي صلوا سيد سكلا على من الشام المشرق والمغرب وين جد الحسن والحسين حسین عبل کا حسین محمد محبت بھری صلوات محمد المصطفیٰ وشرف الانبیاء وحبال مرسلین پیغمبر توچی صلوات وعلى وخيي وغليلي ومورس الملولين والآخرين يا صفدين أمير المؤمنين هاتوا مالک بڑی خیر فرماوے۔ کوئی زیادہ نہیں پڑھنا، میرا دل ہے میں جناب نو انہیں جلدی جلدی ایک قصیدہ سنا دوں، سارے بندے دے پروگرام سینے میں جو عباس کے قدموں کی دھمک ہے، سینے میں جو عباس کے بابا جی قدموں کی دھمک ہے، ہیبت کے ضرور سر عرش تلک ہے، یہ کہے کہ گزرتا آئے گرجتا ہوا بادل، بجلی تو میرے عباس کے لہجے کی کڑک ہے۔ ہاتھ اٹھے ہاتھ اٹھے حیدری، مالک بڑی خیر فرماوے۔ میں کوئی لمحہ ضائع نہیں کیتا، قصیدہ سرکار عباس عزت دا سفین دا میدان ہے،
علی بادشاہ دے 18 پتر موجود ہیں، کوئی آدھا بابا میں نہ کوئی آدھا میں نہ کہنا دے علی امام پہ فرمیندن اج میری شکلاں دا عباس ہوئے سی ستارہ بھراواں گھوڑے دی زین دا سوار کیتا بابا جی چہرے تے آئی نقاب ام البنین دے پتر ایڈا وڈا حملہ کیتا ہے نا ایڈا وڈا لشکر آئی ہر زبان تے آئی او ویکھو علی آ گیا ہے او ویکھو علی آ گیا یا جناب جبریل بیان مولا رنگ لاوی وے کیا دا استاد دا بچڑا اج حد مکا چھوڑی ائی میں ویدا پیام ہر دشمن دی زبان تے علی علی آئی اے مغالطے چ نرمن ایک واری چہرے تو نقاب ہی ہٹا تے انہاں نو اپنا تعارف کرا ام البنین دے چند جڑا اپنا تعارف کرایا سفین دے میدان وچ او میرا قصیدہ صلوات بابا دے بلند پڑھو سرکار فرمانن میں اے درجی تصویر وفا میرے نال ہے کرو چاہے ایک لمبے جہ کاد والا بندہ یا علی بابا جی ایک بندہ آیا سرکار عباس کو اے ویکھ کیا دا تیرا بچپن ہے اے ویکھ میرا لشکر میری فوج ویکھ میرا لشکر زیادہ ہے تینوں صلاح دیوان آیا چنگی گل ہے میدان چھوڑ کے ٹرواں میرا لشکر زیادہ ہے جدا عمر بنین دے پتر دشمن دی گل سنیے دشمن دی اک چک پا کے عباس فرمائیں بڑی خیر فرماوے سرکار پہ فرمائیں تینو اس گل دا پتہ نہیں جڑے ویلے میں خیمے جو ٹرنا میں کلا نائم میرے ستارہ میرا موجود ہیں جڑے ویلے میں میرا وہاں گھوڑے دے زین تے سوار کیتا ہے میں چند قدم دیاں یا میرا وہاں میں سڈ مارے میرے قدم رک گئے میرا میرے کول ہیں ٹردیاں باقی جڑی گل ستارہ بھراواں مینوں کیتی ہے جدہ دشمن گل سنیا تین اوہ گل سنا جڑی ٹردیاں باقی تینوں گل بھراواں کیتی ہے اس لیے عباس دشمن دی اکھ چک پا کے فرمائے میرے نال ہے ساری گلیاں
کتنے ہی پڑھنا ہے رون والی اکھیوں دعوا دینا جڑیاں بیبیاں شام چوائیاں نا او قصیدے سنن نہیں آندیاں انہاں دی جڑی حسرت ہے مصائب ہے انہاں دی حسرت مصائب ہے علی دی علی دی زمین تے لکیراں مار کے آ دیا کوئی مسافر اٹھا کوئی اللہ واسی اٹھا کوئی پردیسی کٹھا جتھے آیا بیٹھا ایتھے 72 بے کفن جنازہ ہے جنہاں دفناں نہیں چپ کر کے شام جڑ گئی ہیں 72 جنازہ علی دی تھی تیرے واسطے چھوڑ کے گئی ہے ادھی ای میں مجبور ہاں جدا ویلا ملی کدا میرے اکبر نوں کدا یتیم نے سیرین رویں جی جی میں دو وین کرنے میں سہے میری پینی ہوئی خیرات ہے حسین جو نروس ہیں کئی نروس ہیں میں نو کائنات چ کوئی مظلوم دس جنو تو رونا کائنات چ وڈا مظلوم حسین ہے ایڈا غریب حسین ہے جے بچپن چ پہلے ماں مریندی دتی ضعیف یہ تھی مریندی دتی پیو تو مر وینن جنا پیو دے سامنے تھی بھئی مریندی ہو گئے جڑی جنت چھوڑ کے آئی ہے نا یہ جڑی ہن جی رسول دی دھی دی امانت ہے یقینا نہ ہوئیے میں حسین نہ ذاکر ہو کے ہاتھ جوڑی کھل رسول دی دھی نو خالی نہ ولا میں اگے خالی والے آئی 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 تیری ہن جو واسطے اجتے مجلس آ گئی اس بی بی نو پتہ لگ ونے مجلس لاہور ہے بی بی لگی ویندی ہے تیری ہن جو کٹھیاں کر کے سدی ویندی ہے کربلا حسین دی قبر تے جھن کیا دی آدھا جواں میں بہو زخمی ہاں قبر چبا را ما تیرے زخم دا علاج لایا ائیے جڑے ویلے تدی ہن رسول دی دھی دے رومال تے آندی ہے نا جڑی تواڈے واسطے دعا کریندی ہے سناواں چا یا دعا کر کے آدھی ہے شالہ تیرے پوتر جی میں نا شالہ تیرے بھرا جی میں جولی بدھا میں دو وین کرم بھین دا بھرا دی گروہ بات رجنیا سنی نانکی نگری چھڑے اللہ بھامیں تو وسطہ رہے تو عباد ہوں میں دنیا پترا نال وسدا رہے انشاء اللہ کوئی دکھ نہ ویکھے اللہ واسطے انتظام نہیں لینا رج دنیا حقیقت دگری ہے اتنا ہوندا ہے میں ویکھ کھلا ہر اکھ جہان جے سبحان اللہ جی نو کراں بخت لا پیو نے جنگ پتر دنا تو ملک مشہور ہوے زمانے تے پیو وڈا غریب ہوندا ہے جنگ دی دنا تو شہر آباد ہوے یقوب نبی دی قبر تا ون حضرا کیا کلا دا نبی بن ویدا مصر جان دا نبی دی قبر جو آدا مصر جان دا جتا ویڈا یوسف سائی کرے دریا میں حسین دا ذاکر آتوا جوال دا دعا بیا کرے نا اللہ توان نجا سلائے ونے جڑا ویلے علی دا روزہ تا ون حضرا کیا گیا علی
علي دي قبر جوابا لاسي هو شام جت ميري علي اقلي سطي اي واجت يا ترى ميرا وادي بير برقا باي بغدي يا بغالي من برقا بغاد واه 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 الحمد لله وسطيا بنيانو كيا بدا جڑا بندا دھیا پترا نال وسدا پیا بولو اجڑے ادا کیا پتا ہی تھا مینوں موت آوے اتنا دی دی ہدیاں نو مارے اوے قبراں نال قبراں لے لیا نوکر دا بوے تے رات بیٹھ روندے ان رملا ٹر دی ائی ما دے کول ایا دی ام فاز لباس لا کوئی مل کپڑے با تینو مولا وکھاوا ما دی اکھیا مولا وکھنی ا دی ام تینو وکھاوا اے بندہ روندا خون اے اے ویکھیا دی ام کوئی نہیں آونا اے بازار چلان نہیں سنیا لوگ اعلان کر کے آدھا وقت دینا باغی آدھا تماشا ویکنا ہوئے بزار چاول انہا مات دامنا جد باغی آدھی اممہ انہا نو باغی نا پئی آکھیں اکھی نال ویکھائیا اممہ جنا نو دو باغی پئی سڑے دیئے دھڑ کوئی نہیں کئی سار دین اممہ قرآن پڑھ دین لوگ پتھان مرے اما جڑا وڈا کاری قرآن پڑھ گیا دا ودا لوگو اصل قرآن دا وارے سمائے اللہ بھلا کری آدھی اما مکاری دے کول گئیا میں کیا سونا قرآن پڑھنا لا اج قرآن نبی پڑھ سکتا یا کوئی ماں پڑھ سکتا ایک واری اپنا نام لسا انہا مجھڑو کیا دائی میرا نام حسین میں آکھے منت لا پیو دا نام دا زدا پیو دا نام علی حد جوڑ کیا کہ میں آدھا نام دسا اما کاری کوئی بڑا غیرت ماندائی جڑا بل میں آدھا نام پوچھا سا بند کر کے آدھائی کی میں نسا وہاں جا چنگی کوئی نہیں میں آگیا کائی نشانی دے رو کیا دائی اس بعد پترا جائی دی نماز تو بعد تسبیح پڑی دیئے میں آگیا ماں تسبیح آلی ہے یہ کون ہے بھی جنیاں بزار چھٹی نہیں سکتی ہیں واہ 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 اما سفر کوئی نہیں تیرے بوئے ترات بیٹھا روندہ ہے ہکواری لگیا تیرے دربار ہی سوالیاں ہکواری سارے بندے دیر شام لائے وجہ ملینوں پیا دیا جڑی برتر صاف کرے دیا اوے کیا دیا اوے قیدی میرا سلام ہوئی انہیں اوکھا کریا تو مت جا گلت رو آگیا دا لائے گا سلام زمد ہوئی بغیر برگے دے کیوں آئی ہے یہ بے گیا دیا میں نے برگے دا سیلا ہے اے چوٹ تیری کچھ نہیں لگ دی جلی چپ کر کا دیوار نال کھڑی ہے رات رو آگیا دا جے تھکی نہیں میں ایک واری وقت میں نو سلام کر اے وے کیا دیئے قیدی نہ ہو میا زخمی نہ ہو میا تو انو اتنے چابک مراما آج تو بعد کہیں شہزادی نو سلام نہ کھیا جڑے بینی دے بلا بیٹھے جتا ایسا کھیا تو انو چابک مراما
بس آخری بین وہ زخمی اپنا تعرف کرا رد رو کیا دا اجڑے ویلے دا یا وسدے ویلے دا اے وے کیا دیا وے کہہ دی اجڑیا ویلا تیرا ڈٹھی کھڑیا وسدے ویلے دا تعرف کرا یا رد رو کیا دا پچھیا ہی جواد سون اے کمیر بادشاہ آئی او دا ایک پتر آئی کوئی ایڈا امیر آئی کلم جو پکڑے آ ہتھا چھالے پاویں دے آن اے وے کیا دی اے وے کہہ دی اے تا میرے سجاد گالے کوئی اپنی گال دسا رد رو کیا دائے او دی ایک نوکر آئی جڑے ویلے صبح دا ٹائم ہوئے آ انہیں جتیاں ساز کر کے پاویں دی آئی جڑے ویلے جتیاں پوا لویا سردار دعا کر کے آتا ہی اللہ تینو شہزادی بنے سی جدا شہزادی بن ونے کوئی قیدی دربوے درات روے اونو چابک نہ مارے آدھی بھول دیا یا تو سجا دے آدھائی میں سجا